یا اللہ تے کل دا بھلا تے کل دی خیر۔ میں تے بڑا اوکھا ہو کے پاناں سگرٹاں دی دکان تیار کر لئی اے۔ میرے پیر و مرشد نے کہیا سی کہ جدہ پان شاپ دکان دا ناں رکھیں تے بڑا کم چلے گا۔ اللہ خیر کرے، میں پیراں دی گل من تے لئی اے۔ کوئی نہ کوئی گاہک تے آئے گا ای نا انشاءاللہ، اللہ دی رحمت دے نال۔ بڑا، اوئے اپنا ڈالے ڈولے چک لئے چاچا جی باہروں؟ اوئے اوہ دو ڈالے کوک دے وی پئے سی باہر۔ اوہ دو بندے پرے نوں لے گئے۔ چلو، اوہ تے اوہناں the order سی نا، تے دے تا نا اوہناں نے دو آرڈر۔ اوہ چاہواں دے آیا توں اوتھے؟ آہو، زین آڈیو تے وی دے آؤنیاں سی۔ تے ضیاء آڈیو the phone آیا، اودھر وی چار چاہواں بھیج دیو، اوہناں دے مہمان آئے نیں، چاہ ذرا کھری جیہی بنائیں اوہناں دی۔ یار، جدہ بھائی، ایتھے جدہ کیفے لکھیا، میں تے ایتھوں کنی دفعہ ہو کے گیا۔ او بھائی، جدہ کیفے وی ساڈا ای آ، ایہہ جدہ پان شاپ اینڈ جدہ کیفے دوویں۔ اچھا، آ تسی اوس چلھے تے منہ ساڑیا۔ او بھائی جان، کی ہو گیا؟ آؤندے ای جگتاں کرن ڈے پئے، تسی آئے کدھر او جے؟ کتھے بھائی اصغر صاحب ہوندے آ، اوہ کتھے آ؟ بھائی اصغر گئے آ یا مال لین گئے آ، سپاری سپوری پان دی لین گئے، پتیاں لین گئے نیں ایتھوں امین پور بازاروں۔ اگے تاں پتا نہیں سی لاؤندے، ہن پتیاں کیوں لاؤن لگ گئے؟ بھا جی، پتی جیہڑی پان دے وچ پیندی آ، جداں نجمہ 800 ہو گئی آ، شہزادی ہو گئی، اوہدا گرو 300 ہو گئی۔ یعنی پوری فیملی دا نام رکھیا ایہنے۔ اوئے اللہ دیو بندیو، بھا جی، آہ دیکھو نا، پتیاں دے ناں ہوندے نیں۔ ایہہ بنارسی رایا جانی آ گئی۔ اچھا۔ ایہہ نجمہ 800 ہوندی اے۔ اوئے، اک منٹ، آہ بنارسی۔ ایہہ گرو اے۔ ایہہ پتیاں دے ناں نیں سارے۔ اچھا۔ پیاریو، کی ہو گیا جے؟ استاد جی، میرے کو آنا، انجمن شہزادی ادھی کی پواؤ۔ یار، توں اپنی فیملی دا ناں نہیں لئی دا وچ۔ استاد جی، اوہ کہہ نہیں رہے شہزادی۔ شہزادی نوں بھا جی، شہزادی گٹکا پتی دا نام آ۔ او ہیلو۔ جی، جی، پیارے جی، حکم۔ آ پان لاؤ۔ کنے؟ کنے بندے اوتھے بیٹھے؟ تہانوں وی پا کے تے فیر نو بندے ہوندے آ تاں۔ او یار، گل پتا کی آ؟ کی اے؟ ساڈی ہیگی ڈیرہ داری۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ بندہ آ کے میرے کول بہندا پیا، فیر ٹھیک ہو گیا۔ اگلے نوں کوئی چیز کھواؤ پیا، اوہناں دا اگلا آ کے بہندا۔ بالکل، بالکل۔ بوتلاں کنیاں؟ ڈالے دو کہ بھیج داں؟ خالی۔ خالی؟ بھا جی، تہاڈی لڑائی اوتھے؟ مڑ کے لڑائی ہو جاندی اے نا۔ تے فیر رہن ای دیو، میرے MT خراب ہو جانی۔ کوئی نہ کوئی حکومتی گل ہونی آ، اوتھے لڑائی پٹدے پئے آ۔ حکومت دی گل تے کرنی نہیں نا، حکومتاں نے تے سارا ملک دا بیڑا غرق کر دتا۔ صحیح گل آ۔ بھائی۔ بھائی، آہ ویکھو نا، ہن آہ پان 15 روپے دا ویچدے سی۔ اچھا۔ اج 70 روپے دا ہویا پیا۔ حکومتی گل نہیں کرنی میرا بھائی۔ پتا کی کر فیر، توں ایہنوں ویچ نہ، ایتھے ای رکھ لے۔ آہ دیکھو، اسی اندر لکھ کے لایا کہ سیاست پہ گفتگو منع ہے۔ کیہنے، کتھے؟ مینوں نہیں نظر آؤن ڈئی۔ بھا جی، تہانوں نظر نہیں آن ڈیا اتے؟ ہیں؟ اتے۔ اوہ اتے۔ ایہہ تسی کتے غیبی لکھوا بیٹھے آ جیہڑا تہانوں ای صرف نظر آؤن ڈیا۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، ایہدے ہتھ تے پان۔ ہیں؟ تسی ایہدے نال کہندے بڑا سوہنا چٹا منڈا پورا ای آ۔ اوئے آ دیکھے۔ ایہدے نین نقشے نہیں شریعت دے خلاف، ویسے نین نقشے تے ایہدے کول لینا ایہہ پان۔ بھائی جی۔ او ہیلو، او ویر۔ میں اپنے استاد نال گل کراں۔ میری گل سنو، تسی دوویں اپنیاں اکھاں تے سدھیاں کراؤ، اک دی 1.5 منٹ اگے، اک دیاں 5 منٹ اگے۔ توں جیہڑا رشتہ دینا نہ دئیں۔ او رشتے کیہڑی گل آ، توں آیا کدھر آ میرا بھرا، اوہ دس مینوں۔ پان لین۔ کنے پان لاواں؟ تہانوں پان دے۔ آ تے دسو کہ چونا کداں دا لاواں؟ چونا رہن دے، توں ڈسٹمپر لا دے۔ اوہ چونا گھل جاندا یار۔ میرے بھائی، ایہہ جدہ پان شاپ آ، جدہ ہیپی لیگ پینٹ والے نہیں گے۔ تینوں ڈسٹمپر لا لواں۔ استاد، ایہہ بولدا کداں؟ ہن ایہہ لڑائی ہو پینی جداں بولن ڈیا تاں۔ اوئے بولدا کداں؟ توں آیا کدھر آ؟ گل کرن دے۔ ہیں؟ کدھر دا کی مطلب، پان لین آیا؟ تے دسو کنے پان لاواں تہاڈے؟ استاد فیر ویکھ رہیا، مینوں اک دا آکھیا پے جا۔ پے جا، پے جا۔ ایہہ کتا؟ آہو۔ پے جا، ایہنوں کہہ گٹے نوں نہ پئیں۔ کیوں، وجہ تے گٹے تے مہندی لائی اے؟ کل وی میرے ایتھے گٹے تے سٹ لگی اے نا۔ گل سن سٹ۔ او ہیلو بھائی، پان لین آیا، پان دے۔ ہاں جی بھا جی، حکم کرو، کنے پان؟ کنے آ بندے؟ اٹھ نوں پان دے۔ ہیں؟ اٹھ پان دے۔ اٹھ دے۔ کی؟ پان۔ پتی کداں دی پاؤنی آ؟ پتی، چاہ والی پتی پا دے۔ سپریم۔ او ویر، ایہہ چ میں تینوں اگے دسیا، نجمہ 800 پاؤنی، گرو 300 پاؤنا، بنارسی رایا جانی پاؤنی نہیں، چندن پاؤنی آ، کیہڑی پاؤنی؟ جیہدے وچ عورتاں دا ناں آؤندا، سانوں اوہ نہیں چاہیدی۔ تے فیر تینوں اوہ ایہہ میں چنڈاں نال۔ اوئے ایہنوں توں دے ای دے اجازت، ایہنوں جا۔ چپ رہ، ہالے تینوں جو پتا اوہ پان۔ او ادھر دسو بھا جی، پان کنے؟ میں انج چھٹا ماریا نا، فیر تیرے لگ سمجھ آنی اے۔ او بھا جی، تسی آئے کدھر جے؟ خیر ہووے تاں۔ دو پان دے دے سانوں۔ استاد، ایہہ کی اے؟ اوئے نوں رکھ اوئے۔ ایہہ تیرے ابو دی تصویر اے نا؟ او ویر، میری گل سن۔ ہاں۔ میری دکانداری آ، مینوں جگتاں نہیں کرنیاں، مینوں جگت نہیں آندی۔ انگلاں مارن ڈیا۔ مینوں جگت نہیں آندی، کیسا تیرا شرارت کرن والی انگل ورگا منہ اے۔ مینوں جگت نہیں آندی، تینوں میں دساں، مینوں جگت نہیں کرنی۔ یار، مینوں پتا توں غصے دا کتا بندہ وا، توں نہ چھیڑ یار۔ ایہدا تینوں نہیں پتا ہیگا، ٹھیک اے نا؟ تے ہٹ جا توں ایہناں حرکتاں توں، ہٹ جا۔ اوئے ہتھ نہ لا اوئے مینوں، ہٹ جا۔ او تسی آئے کدھر او، مینوں ایہہ دسو دوویں جنے۔ پان دے سانوں۔ پان کی مقصد؟ پان کہی دا کوئی پان لپیٹ کے دے۔ کنے پان لاؤنے تہاڈے؟ کنے پان دا مسئلہ نا؟ دسو۔ او ٹھہر جا، اوہ کریک کھان ڈیا وا۔ استاد جی، ایہدے تے نیانے ایہدے ہتھوں کوئی چیز نہیں کھاندے، تسی ہتھاں نوں ترے لکھائی نا، تینوں پیر نال لانا۔ پیر نال کیوں لا کے دیویں توں؟ آہو، ایتھے، تینوں جو پتا وا توں ہتھ نہیں دھوتے تے ایتھے زمین تے سٹ کے اتے ایہہ کر دینا۔ اوئے گل سن نا میری، ایڈا توں ہوشیار، سانوں وی ہوشیاری آؤندی آ۔ ہوشیاری اوئے، تمیز دے دائرے چ رہ اوئے، ہوشیاری ایڈا وی۔ بس آ میری بانہہ چھڈ دے، فیر ایہدا حال میں کی کردا۔ میں تے ایہدی بانہہ پھڑی کیہڑی آ؟ چھڈ کی دیواں؟ پھڑ لے اوہنوں۔ اچھا، او جانی تینوں چپیڑاں توں بچائی رکھاں۔ ہاں، پھڑ لے ایہنوں، کتے کمیٹی والے کچلا نہ پا جان۔ او گل سن نا بھائی میری، او دے، او دے۔ کی دواں؟ پان نا۔ کنے پان، کداں دا، بنارسی دا؟ تینوں، 10 بندے بیٹھے آ۔ میرا پت گل دو دو سارے بندے۔ ارے آ میرا پت۔ کی ہویا؟ ایویں تھپڑ تھپڑ پے جاندے ہوندے ہر چیز نوں۔ جیہڑی چیز چاہیدی آ، مونہوں منگی دی اے۔ دکاندار کاہدے لئی کھلوتے ہوندے؟ رشتہ دیو فیر۔ اوئے، رشتہ دیو۔ توں کہیا نہیں بھئی مونہوں منگو۔ ایہہ شادی آفس آ؟ تینوں کہیا جدہ پان شاپ والی ساڈی دکان اے، نہر والے چونک چ۔ جان ڈیا، آ دے پان۔ تے استاد نال کیفے لکھیا وا۔ کیفے آ، انھا وا۔ ایہنوں کیفے کہندے آ؟ ہور کی کہندے ایہنوں؟ او ٹی سٹال آ۔ اوئے آہ کیفے آ؟ ماڈرن دور آ، کیفے کہندے ہن ایہنوں۔ استاد جی، ایہہ وی ماڈرن چ آ گئے۔ او ایہہ چلیا؟ او گندے نہر تے پھرن والیا، ماڈرن دور چ کی لینا آ؟ میرا دماغ نہ خراب کرو میرا بھائی، جیہڑا کم آ نا تسی اوہ دسو مینوں۔ ہیگا تیرا دماغ؟ چل، چل دکانوں باہر ہو، چل۔ سن لے میری، ایتھے لڑائی ہو جانی آ۔ ہاں، لڑائی۔ چل جا دکان چ۔ او بھائی، اوتھے جا۔ اودھر چل دکان چ۔ کردے آں آپے۔ چل۔ گل کردے تسی۔ آ جا، ہن باری کھولی نا تے دیکھیں فیر توں۔ میں تہاڈیاں نا مار مار چپیڑاں تہاڈیاں ناساں پاڑ دوں تہاڈیاں۔ ہاں۔ ہیں؟ گل سن نا میری بھائی، آ پان دے۔ کنے لاؤنے بھائی پان؟ دسوں گا تے میں لاؤں گا۔ اوئے، توں کہن کی ڈیا؟ او یار، پان دے۔ پان دے، پان دے۔ اوہنوں کہیں پان لگا دو ایک بھائی، اردو چ کہہ۔ وجہ میں اردو، مینوں آؤندی پنجابی اے۔ فیر تینوں میں توں اوہنوں کہہ کہ چاچا اک پان لا۔ کیہنوں کہواں؟ مینوں۔ توں چاچا وا؟ ہور کی اے؟ توں ایسے گل تے وی میرے کول چنڈا کھا لینی آ۔ چل اندر۔ اوئے اندر ہی کری جا۔ اوئے اندر چل۔ کیہڑے کیس چ جانا؟ دکانداری کرن۔ چل۔ تینوں پتا نہیں کپڑا کتنے بڑی دا۔ مارو اک کن تے۔ چل مینوں پان دے۔ ڈبل پتا لانا؟ فیر اوہی ہتھ لاؤن۔ نہیں، توں سنگل پتا لا دے۔ ایویں۔ ادھا پتا پیا او؟ شاپر اے۔ ہیگا۔ ہتھ تے چاڑھ کے میرا بھائی۔ او توں چل اوئے شاپر۔ او یار، ادھا پتا لا کے پان۔ پان کھانا توں؟ نہیں، نہیں، میں پان لینا۔ پان لینا؟ ہاں۔ او پان دے مونہہ والا۔ او ہیلو، آ پان دے۔ تیرے ورگے مونہہ صرف کلاں دے دانے کھاندے آ۔ ایہہ لگدا گھسن کھاؤ کھاؤ۔ ہیلو بھائی جی۔ کی؟ آ پان دے۔ او دستانے تاں ہونے ہی آ تیرے کول۔ او ہٹ جا۔ یار، دستانے توں اوہدے ہتھ چوسنے۔ توں میرے کول پان لینا، وڈا آپریشن کراؤنا۔ جے اوہناں نوں پتا لگا بھئی ایہہ چول دے ہتھ دے پان، توں کھانے کسے نے۔ ایہہ تاں اوہناں نوں پتا ہی آ، کی ہویا؟ پرے ہو نا، چول کیہنوں کہیا؟ تینوں۔ ہیں؟ پرے ہو ذرا توں۔ چل۔ تینوں میں دساں۔ بوتل پایا نا اوہدے، چل، چل۔ چول چول نہیں کہنا مینوں اوتھے۔ تینوں میں دساں۔ ہووے تاں۔ میں تیریاں ناساں بھن دوں اوتھے۔ ہن توں آ۔ تینوں بچا۔ آ بھاجی دی رسی تھوڑی گھٹ کرو۔ او چل۔ تیرا تے چور سوچو لبھا مینوں۔ تینوں سردی لگدی؟ استاد جی آئے ہوئے آ نا۔ تے توں وی نہا لیا کر نا، توں وی سال بعد نہاؤنا اے۔ چل۔ او ہیلو بھائی، آ پان دے۔ او پان دے دے، کی پان ایداں ہی دینا تینوں؟ کوئی دسوں گا چونا کداں دا لاؤنا؟ تینوں میں کہیا چونا نہیں لاؤنا، ڈسٹیمپر کرنا بس۔ ڈسٹیمپر کل نوں آئیں۔ کل نوں کیوں آواں؟ میں ڈسٹیمپر دی بالٹی لے آؤں۔ مڑ کے توں ڈسٹیمپر دی جگہ، چونے دی جگہ ڈسٹیمپر لواؤن ڈیا۔ ایداں کر دے اک۔ میری گل سن، چونے دی جگہ ڈسٹیمپر لواؤن ڈیا۔ ہاں۔ مڑ کے توں کتھے دی جگہ کہوں گا رنگ پا دے تے ہیپی لیک دا۔ تے کل نوں آئیں۔ یار، توں بندہ تاں سمجھدار نہیں لگا۔ چل مینوں دے پتی لا کے۔ کی کھانا کی اے؟ ایہہ پچھ۔ او ایتھے رکھ، پیسے ہیگے جیب چ۔ میرا استاد نہیں کاہدے لئی آیا نال؟ استاد تیرا کی، استاد ویچنا توں؟ کیہڑا استاد آ؟ ہیلو، دنداں نہیں پان، پان دے۔ تینوں میں گھنٹہ ہو گیا۔ ایداں نہیں تسی باہر آیا تے مینوں ناساں تے مارو۔ اودھر وی نہ آئی، ایداں تسی ٹلدا وی نہیں۔ تہاڈے اج میں دند دُند ٹھوک دینے آ۔ او بھائی، ویسے مذاق۔ او رک جا یار، توں ہلا دتے سارے کیلے میرے۔ ایہنوں ہتھ پرے کر۔ گل سن بھائی۔ یار، شغل بہت ہو گیا میرے۔ شغل نہیں، میں تیرے نال، پان دے مینوں۔ کہ پان دے؟ ہاں۔ پت، ایہہ نہیں کہی دا ہوندا پان دے، اوہنوں کہی دا پان لگا دو۔ استاد۔ او ایتھے رکھ اوئے، ہر جگہ استاد۔ کل نوں میرا وی گٹ پھڑ کے کہے گا، استاد، پیسہ دو استاد۔ یار، میرا کم اے، کم اے، ضروری کم آ۔ بولو، چھیتی بولو، کنے؟ کی کنے؟ پان۔ اے، توں کھانا؟ ایہدے ہتھوں؟ استاد، میں بھکھا رہ لوں گا، ایہدے ہتھوں نہیں کھانا۔ نکل۔ فیر اوہناں واسطے تاں لوا لئی اے، گل سن بھائی۔ میں اوہناں نوں ایہدے وچ توں پتا کی کر؟ ہاں۔ ایہدے وچ نیلی پتی پا دے۔ کیہڑی پا داں؟ نیلی پتی۔ نیلی پتی؟ ہاں۔ او بھائی، نیلی پتی کیہڑی آ گئی؟ کالا تماکو تے سنیا۔ تے کالا کمام وی ہوندا۔ اچھا۔ ایہہ نیلی پتی نویں آ گئی کوئی؟ نیلی پتی ہے نئیں تیرے کول؟ نئیں، نیلے رنگ دی ڈبی ہونی آ۔ نئیں، ڈبی کیوں؟ میں نیلی پتی دی گل کر رہیا۔ اچھا، اچھا۔ او توں آ گیا نیں، انصاف پا دے یار۔ نئیں، سانوں اینا انصاف چاہیدا نئیں گا۔ سانوں نئیں چاہیدا اینا انصاف تیرا۔ تینوں پتا ای نئیں گا، گاہکاں نال کداں ڈیل کری دی اے۔ گاہکاں نال کی ہن ٹائی لا کے تیرے نال گل کر لواں؟ توں کی تنگ کرنا لیا میرا پت؟ ایہہ توں ایہہ ڈبیاں ساریاں لکوئیاں، ایہناں دا جھاگ کرتا۔ میری گل سن پت، دھپ بہت پیندی، گرمی دا موسم آ۔ اچھا۔ ارے آ تینوں میں اچھا، جیہڑی چیز پھڑدا توں کھڑکاؤن لگ جانا یار۔ اوئے تیرے ہتھ نئیں ٹکدے۔ اوئے یار صفائی پرے ہو جانا، تیرے چنڈاں مارنیاں۔ اسے لئی کہنا پراں ہوئیے۔ گیا۔ ہیلو بھائی۔ وجہ۔ او بھائی۔ ارے آ کیسیاں مچھاں لئی پھردا جداں سلوار سکنے پائی ہوندی۔ ارے آ۔ اوہ چھابڑے چ کنجر پھسیا ہوندا۔ ارے آ۔ ایہہ بھراواں نال لڑ پئے تے کنک بیجی سی نے اپنے گھر سارے بھراواں نے۔ اچھا۔ اپنی پرات چک کے تر پیا، کہندا میں تہاڈے نال اپنی زمین ای نئیں رکھنی۔ ایہہ گل سن، ارے آ۔ آہ کنے؟ او ہیلو۔ اوئے آہ کنے آ؟ اوئے ہیلو، ایہہ کیہڑا ہوندا اے، کنے؟ او یار تینوں کیا پان دے لا کے؟ کنے لاؤنے پان، ایہہ تے بکواس کر۔ او کتی نسل دیا، ماڑے خاندان دیا، کیسا تیرا منہ آ۔ توں ہوئیں گا، توں ہوئیں گا۔ او توں کہن کیہنوں دیا، ہیں؟ چلو دوڑو، چلو، ہے نئیں کوئی وی پان پون۔ توں نئیں دینا؟ او تسی چلو میری دکان توں پرے ہو۔ نئیں دینا پان؟ ہیں؟ پان نئیں دینا؟ او لڑائی نہ ایتھے میں اپنی کوئی۔ چل یار اتھوں پرے۔ میں تینوں نہ پھڑے تے میں چنڈاں پاواں۔ چنڈاں مار دینیاں توں۔ پھڑ کے رکھ۔ چلو ادھر۔ چل۔ تینوں پتا اک گاہک نال کداں گل کرنی۔ او توں چل، چل توں وی پرے۔ ماردا، ماردا نئیں، ایہہ ڈرائی جاندا۔ مار لا ہاں اک ادھی۔ تسی ہٹدے نئیں میرے کولوں، میں تہانوں کہی جانا۔ اوتھوں صفائی کرنی، اوتھوں۔ اوتھوں صفائی کرنی۔ دفع ہو ایتھوں پرے۔ سارے دا ایہی کم۔ چل میں تیرے کول، تینوں دکانداری تے رکھنا ای نئیں گا۔ ایدھر نوں، ایدھر نوں، دکانداری۔ دکان ساڈی، توں ماما لگدا ساڈا۔ ویسے سارے دے ہتھ کیڈا سوہنا لگا جھاڑ۔ ہیلو بھائی، گل سنو، او بھائی، ہیلو۔ ہن پان لواؤ۔ پان لاؤ۔ اوہدے وچ تسی ایہناں تھوڑی جیہی لعنت پاؤ۔ تہاڈا دوواں دا واٹس ایپ نمبر ہیگا؟ اوہ توں لعنت کھانی اے۔ نئیں، تہاڈا واٹس ایپ نمبر ہیگا؟ ہیگا۔ تہانوں میں واٹس ایپ کردا پان۔ ہیلو، ایہدا کڈے پیار نال اسی گل کرن ڈئے آں۔ آ توں ایدھر دی آ، کدھر گیا؟ تیرا میں کردا علاج۔ ہے کتھے اے؟ کدھر گئے؟ اوہ بھج گیا پرے نوں، پرے نوں، پرے نوں گیا اودھر نوں۔ آئے سہی، ہن آن سہی ایتھے میرے کولے۔ ایہناں دا میں کر لوں علاج، ایہہ ایتھے ای آ۔ کتھے آ؟ بھائی جی، چاہ پینی؟ بلے، آہ کپ وی چک لیا ساڈا۔ اوتھوں۔ اوئے، ایہناں دا دھیان کر اوئے۔ بس آ ایسا تھا، تو چاہ پیئیں گے اس کا تو۔ یار، اوہ کیہڑا نے جھوٹا کیتا؟ اوئے، میری گل سن۔ ہیلو بھائی، اوہ کجھ نئیں بھائی۔ یار، میرے کول نا ایس ٹائم کوئی سامان نئیں آ، تسی نئیں ہیگا۔ چل، اسی تیرے کول سامان لینا نئیں۔ اوئے، ایتھے رکھ ایہنوں اوئے۔ او مستا۔ مذاق نئیں کرنا اے۔ او توں چل اوئے۔ لگی سمجھ؟ ہتھ چلاکی نئیں کرنی میرے نال۔ تے پان دے۔ توں جیہڑے ہتھ چلاکی، دے پان تے۔ ایڈی دوروں اسی تیرا ناں سن، میں منڈے بھیجدا رہیا، تیرے کول پان لے کے جاندے سی۔ ہاں۔ تے مینوں وی پان دے۔ او کیہڑا پان دے، پان دے؟ ایدھر، ایہہ پان، پان دے۔ ہاں، چونا دس کداں دا؟ پان دے نا۔ آ چونا توں۔ او توں گجنی اے کہ ویسے کردا ایں؟ چلو بھائی، چونا بالٹی بھر کے لا دے تے۔ چونا بالٹی، گلو پا لا نال۔ گلو نئیں پاؤنا۔ لتھو گا نئیں؟ اوہ نئیں چمبڑدا رہندا فیر۔ استاد، ہاں۔ نجمہ بھوا اے۔ نجمہ؟ اوہ ایہناں نے کتے ویاہ دے ایڈریس مینوں، میں لے آؤنا نجمہ۔ او ہیلو۔ توں کہیا نئیں نجمہ اے؟ اوہ تہاڈے اوئے آ، تے ایہدے وچ پاؤنا کی توں؟ میں کہندا تھوڑی کیچپ پوا دے۔ ہیں؟ پان دے، پان دے۔ لگ وی گیا پان؟ تے ہور ایہدا کی پان لاؤنا کہ کلچے لاؤنے سی؟ کہ تندور گرم کرنا پیندا؟ استاد، ایہدے کول پہلے کلمہ سن لا۔ کلمہ سن لا، میرے نال نکاح کراؤنا توں چھوٹی دا۔ جیہدے ہتھ دا کھان لگا، کلمہ آؤندا وی گل سن لا میری، ہیلو، تیرے نال مذاق کیتا سی بتھیرا، ٹھیک اے نا؟ ہن گھر گھر تے کرنا چاہیے۔ آ پھڑ پان، دیو پیسے۔ کاہدے؟ پان دے، ہور کاہدے؟ کاہدے پیسے؟ پان دے۔ ہیں؟ پان دے۔ کتھے؟ سانوں توں پان دتا؟ اوئے میں تے پایا نا۔ نئیں، توں پان نئیں دتا۔ تینوں دتا پان؟ آ تینوں ہن پھڑایا نئیں؟ ایویں چولا مارن ڈیا کتھے۔ اچھا، ایڈا جادوگر ای، ہر چیز غائب کر لیندا۔ نئیں، نئیں۔ نکا میں نہر تے نہاؤن گیا تے دوانا غائب کر لیا لتاں تھانی۔ تے 15 منٹاں بعد پتا لگا فیر غائب ای ہو گیا۔ اوئے، اوئے، ہیلو۔ ہاں۔ توں پان نئیں دینا سانوں؟ نئیں۔ نئیں، نئیں دینا۔ نئیں۔ اوکے ہو گیا۔ اسی تیرے کول چیز نئیں لیا کر۔ ایتھے چلو۔ اوئے آ جیہڑا پان تہانوں دتا، اوہدے تے پیسے دیو۔ چنگا لے لئیں، چنگا۔ اوئے گل سن۔